تہاڈے نال وی، لیکن ایہہ کہ اسیں اپنے چینل تے کم کراں گے، وی تہاڈے چینل تے نئیں کر سکدے۔ دنیا دے اینے وڈے ای آئے سی، ہے نا؟ پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے آغاز۔ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان ہیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار ہیں، اللہ تعالیٰ صحت دے، جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے۔ تو ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے ہاں۔ یہ پہ کام چیک کرے جی، ناشتہ کر لیا ہے اور وردی وی پا لئی نے، تیاری کر کے تے ہن لیٹ گیا۔ سون لگا؟ ہاں، سکول جانا؟ تسیں تے لیٹ گئے جے۔ اٹھا رہی ہے چارپائی۔ ہاں جی، میں کہیا تے لنگھن نوں جگہ ہی نہیں ہے، جگہ تے بناواں۔ بچہ سکول جانا، اوہ راستہ ہی نہیں ہے منجیاں۔ میں کہیا جیہڑی ادھرلی سائیڈ والے ڈاہن والی ایتھے ڈاہو، باقی کھڑیاں کر دے سائیڈ تے۔ اور بسترے وغیرہ رکھدے آں جی اندر۔ ماشاءاللہ جی، تیاری ہو چکی ہے بچیاں دی۔ ماما جی، یہ نا پینسل لے دو، چھوٹی سی ہو گئی ہے۔ پینسل لے دو، چھوٹی جیہی ہو گئی۔ ہاں تے لے لو، پیسے لے جاؤ۔ اور جاندے وقت تہانوں اتھوں دکان توں لے دینی آں، ٹھیک اے؟ بس پینسل لینی اے نا؟ چلو۔ وعلیکم۔ ماشاءاللہ جی، بچے سکول چھوڑ آئی سی میں، اور میں کہیا ہن گھر آئی سی، گھر دا کم کر کے فیر کم کرن جاواں گی جی۔ فارغ ہو کے فیر اک دوپہر the time ہو جانا اور ادھروں فیر بچیاں نے وی آ جانا سکولوں، فیر دوپہر دی جو وی گھر the routine ہووے، سب بہن بھائیاں نال شیئر کراں گے۔ اور سلائی نکلی سی قمیض دی، منیب ہونی آ گئے سکولوں اور قمیض پائی، میں دیکھیا نہیں پہلے وی سلائی نکلی ہوئی ہے، پائی تے دیکھیا۔ میں کہیا سلائی لا کے دینی، مشین ہووے نا، اوہدے نال ترتیب نال سلائی لائی دی، بالکل ایویں برابر رکھ کے نا۔ مشین تے ہے نہیں، فیر ایہہ کہ میں سوئی نال میں کہیا لا دینی آں، ترپائی وانگوں نا جیویں اوویں کر دینی۔ چلو پان جوگی تے قمیض ہو جائے گی نا۔ اور جی تھوڑے اج کپڑے دھون والے سی، میں وی دھو لیندی۔ اور اج فیر موسم فیر ہویا جی، بدل جیہے ہوئے، خراب ہویا ہے۔ روزانہ ہی ہوندا ہے ایویں تے، بارش وغیرہ نہیں آندی، بس ایویں بدل آندے، جھڑ ہو جاندا، دھپ نکل آندی کدی، ایویں دا ہی موسم ہے جی۔ گرمی وی اور سردی وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو ماشاءاللہ جی، اسیں کھان لگے جی کھانا، ایہہ ساڈا دوپہر دا کھانا۔ اور سالن پیا سی کل دا، کدوآں دا، اور بچیاں نے سگوں اینا خوش ہو کے نہیں کھادا، اسیں تے کھا لیا، میں وی، ندیم نے وی۔ میں فیر کی کیتا، میں کہیا پائیا چاول لیانے آں اور ابالنے آں، فیر اتے پا کے کھادا جائے گا۔ تو آ جاؤ، جس بہن بھائی نے کھانا ہے، سبزی کوئی وی ہے، نال ابال کے چاول تسیں پکاؤ اور اتے پا کھاؤ نا، بہت مزہ آندا ہے ماشاءاللہ جی۔ لو جی کھاؤ۔ ماشاءاللہ جی، کھانا کھا لیا سی اور کپڑے بالکل سک چکے نیں۔ میں کہیا ایہہ بہت زیادہ دھپ تیز لگی ہوئی، ایہناں نوں اتار ہی لواں تے بہتر ہے، نہیں تے اگر پئے رہے نا شام تک، ایہدا کلر تے ویسے منیب دا جیہڑا سوٹ ہے نا جامنی کلر آ، ویسے تاں خراب ہو جانا، دو کلر بن جانے، کیونکہ بہت تیز دھپ لگی ہوئی ہے۔ ہن سکے پئے نیں، میں کہیا لاہ لواں ایہناں نوں، ایہہ وی سارے اکو شے بالکل۔ کہندے سی، اوہ اج آئے نیں ملن واسطے۔ ماشاءاللہ اوہناں دی ایہہ نواسی ہے جی۔ اوہ لیز کھا رہے جی، لیز کھا رہے ہو؟ کیا نام ہے آپ کا؟ نام کا نہیں پتا۔ ماشاءاللہ جی، ان کا بھی چینل ہے، بچوں کے نام پہ چینل رکھیا اوہناں نے۔ شہر بانو لائف روٹین ہے، اوہناں دی مما نے چینل بنایا، بچیاں دا مستقبل بن جائے، چلو جی اچھی گل ہے۔ اور وی ہن سٹارٹ کیتا ہے اجے نا، اج کل تے سٹارٹ کیتا ہے ماشاءاللہ۔ اور بہن بھائی ایہناں نوں سپورٹ کریو، لائک کریو، شیئر کریو، چلو ایہناں دا چینل وی گرو ہو جائے گا، چلو بچیاں دا مستقبل بن جائے گا۔ بندہ بچیاں دی خاطر ہی کردا ہے جو وی کردا ہے۔ اور منیب صاحب بیٹھے نیں، منیب صاحب ٹھنڈی کر لو سر چ۔ پسینہ دیکھو، پکھا چلدا ہے اور پسینہ دیکھو، اک دن دی گرمی ہے، رات دا ماشاءاللہ موسم ہو گیا جی صحیح۔ آہستہ آہستہ ایہہ وی دن وی ہن سردی ہو جایا کرنی ہے۔ فیر ایہہ کہ ہن جیویں اسیں اج کمرے چ بیٹھے آں، فیر باہر جیہڑی ہوا چلدی ہے نا، ایہہ وی کہیا کرنا، ہائے بڑی سردی لگن ڈئی، ہوا چلدی، اندر آ جاؤ جی، اندر آ جاؤ، اور اندر آ کے بیٹھ کے جیویں اج بیٹھے آں۔ فیر ظاہر ہے کمرے چ بہیا کرنا، جے دھپ لگی ہے تے دھپے چلیا کراں گے، نہ لگیا کرے گی تے کمرے چ بیٹھے۔ اور میں کہیا کپڑے تہہ لا کے نا نال ہی رکھ دیواں، فیر رکھ دو، فیر بس یاد بھل جاندا وا، اوتھے پئے رہ جاندے نیں۔ اور مہمان آئے جی ماشاءاللہ۔ اماں۔ اور اوہناں دی بیٹی آئی ہوئی ہے ماشاءاللہ۔ ایہہ اوہناں دی دوہتی ہے جی باجی دی نا۔ اماں۔ اماں، مما کے پاس جانا ہے؟ ہاں جی، مما کے پاس، ادھر بیٹھی آپ کی مما نے، جاؤ چلے جاؤ۔ جاؤ، مما کے پاس جانا۔ جاؤ، میں، یہ لو، جاؤ، مما کے پاس جانا۔ وہ کہہ رہے کہ میں نے مما کے پاس جانا ہے۔ بچے کھیلن ڈئے جی لنگڑی پیدل، اور دیکھ کے بچپن ہی یاد آ گیا جی۔ کی بچپن ہوندا سی، کہندے نیں بچپن واپس نہیں آندا اور گئی جوانی واپس وی نہیں آندی۔ اس طرح ہی ہے جی۔ مینوں کی پتا؟ تے تہاڈے تے بچپن نہیں آیا؟ نہیں۔ اسیں چھوٹے چھوٹے ہی سی، بچپن بہت اچھا سی ساڈا تے گڈیاں پٹولیاں نال کھیڈنا، لنگڑی پیدل کھیلنا۔ اج بچے کھیلن ڈئے، دیکھ کے نا میرا وی کھیلن نوں دل کر آیا، لیکن اوہ بچے چل گئے سکول، میرے نال کون کھیلے گا؟ اج فیر آپاں دوویں کھیلے۔ تسیں تے ویسے ہی ہاکی نال تردے جے، تہانوں کی کہواں وی تسیں میرے نال کھیلو۔ مذاق اڑایا میرا، مذاق۔ اللہ معاف کرے۔ نہیں، میں نہیں مذاق اڑاؤندی۔ بھلا ایویں کھیڈدے آ نا۔ میں کیہڑا کڑیاں نال کھیڈدا رہیا وی۔ ہن ساڈے گھر مہمان آئے، باجی بیٹھی ہوئی ہے، دیکھدی پئی، اوہ خوش ہوندی پئی ہے، ویڈیو بنا رہے، کیویں گلاں کردے۔ باجی، ایویں کھیلی دا سی نا؟ پر ایتھے اس طرح نہیں جانا، ایتھوں کھڑی ہو کے اوہ چکنا وا بٹا۔ اوہ بچہ کہندا میں کھیلوں گا، توں نہ دس۔ ہاں جی، بچے تہانوں پتا مہمان آئے ہوئے نا گھر۔ مہمان آئے اور کاکی سو گئی سی اور اٹھ گئی فیر۔ اور واقعی صحیح گل باجی، میں بھل گئی، بڑا کھیلی دا سی۔ اوہ گل ہن بچیاں چ پے گئے، گھراں والے ہو گئے، ہن کتھے کھیلیا جاندا، ہن ہور کھیڈاں ہی۔ باقی دھیان کریں، کتے سانوں نہ بھل جائیں۔ نہیں جی، تہانوں کتھے بھلنا ہے؟ تہانوں بھل سکدے ہاں اسیں؟ وقت بدلدے پتا نہیں لگدا، بندہ وی بدل جاندا۔ نہیں باجی۔ اچھیاں عورتاں، اچھے مرد نہیں بھلدے۔ جیون ساتھی نوں نہیں بھلی دا، باجی کہہ رہے نیں۔ اچھا جی۔ ہاں جی، سپورٹ ہے میرے نال۔ ہاں۔ میری بھین دی۔ عورتاں چ وی فرق ہے تے مرداں چ وی فرق ہے۔ سب اک جیسے، جیویں انگلیاں اک جیسیاں نہیں، ویسے۔ نہیں، نہیں، ایہہ گل جان دو، انگلاں چاول کھاؤ تے ساریاں اکو ہو جاندیاں، برابر ہو جاندیاں۔ چاول کھاؤ، اس طرح رکھو گے تاں فیر ہی اکو۔ ہاں، فیر اس طرح اکو جیہی نہیں ہے۔ ہاں، تے فیر اوہی مثال آ نا۔ اوہ وکھریاں وکھریاں ایویں چھوٹی۔ جس طرح انگلیاں اک جیسیاں نیں، اس طرح انسان وی اک جیسے نیں۔ صحیح گل ہے، انسان وی ہر بندہ اپنی الگ ہی سوچ دا مالک ہے، الگ رنگ دا ہے، ہر طرح دا بندہ ہے جی۔ اچھا انسان اوہی ہے جیہڑے وفا کرے۔ وفا کرے۔ باقی بھین بھائیو، ایہہ مذاق میری عادت ہے، غصہ وی نہیں کرنا۔ ناراض وی نہیں ہونا۔ اور میں کیہا مٹانا کہ رہن، رہن دے، بچیاں نے آ کے کھیلنا ہونا ہے۔ موسم خراب ہے، بدل ہوئے نیں، آٹومیٹک ہی مٹ جانا۔ بارش آئی۔ بارش نہیں آندی پئی، بدل ضرور آندے لیکن بارش نہیں آندی، انتظار دے ہوئے۔ بارش آئے گی، کیوں نہیں آئے گی؟ زبان دکھا۔ میری زبان کالی نہیں ہے، چٹی ہے، اللہ دا شکر ہے۔ مینوں تے دند نظر آن ڈئے۔ تے ہسنا، دند ہی باہر آنے آ۔ اور جی اج ساڈا برف والا نہیں آیا، نہیں تے دو ٹائم صبح شام آندا سی۔ ہن میں بچیاں نوں بھیجیا، پچھلی گلی چ گئے جا کے اور پھٹے توں لے کے آئے جی برف۔ دو ٹوٹے کیتے، اک ایہہ آ اور اک ایہہ ہے جی۔ اور میں کہیا پانی چ پانے آں، کیونکہ برف والا آئے دا انتظار کردی رہی، نہیں آیا۔ فیر اس واسطے ہن میں کہیا چلو ادھروں تے لیاؤ نا جا کے، ظاہر ہے گرم پانی ہے، پیتا نہیں جاندا۔ پانی بھر کے لیا کے رکھی دا نا بوتلاں چ، تے بالکل نا گرم ہو جاندا ہے۔ تے فیر ظاہر ہے برف پاواں گے تے ٹھنڈا ہوئے گا۔ اور منی پانی ختم ہویا، تہانوں لیانا پینا ہے، فیر کولر چ پینا ہے جی پانی۔ لے آؤ گے؟ ہاں جی۔ ساون دا مہینہ وی گزر گیا، بھادرو وی ختم ہو گئی، ایہہ وی مہینہ گزر گیا اور گرمی نہیں گئی۔ گرمی نہیں ختم ہو رہی، پتا نہیں کی گل ہے۔ 2 مہینے ختم آ، ساون بھادرو اور ایہہ ہاڑ، پتا نہیں جیٹھ دا مہینہ وا۔ نہیں، ایہہ کی کہندے ایہنوں؟ اسو دا پتا نہیں مہینہ کہندے، اسو ماہ نرالے، دنے دھپاں رات نوں پالے۔ ساڈے وڈے کہندے ہوندے سی، دیسی مہینے دے ناں لیندے سن، تے خیر ناں ہی نہیں آندے۔ تے واقعی دن نوں دھپ اے، گرمی اے اور رات نوں موسم ٹھنڈا، لیکن نہیں، اوہو جیہا ٹھنڈا نہیں ہے۔ راتی وی اینی گرمی سی نا کہ سمجھو نیند ہی نہیں سی آ رہی نا گرمی دی وجہ نال۔ پکھے دی ہوا وی گرم، تے کوئی حال ہی نہیں ہے کہ بارشاں ہون گیاں تے سکون ہوئے گا۔ بارشاں ہر پاسے ہو رہیاں۔ پر ساڈے علاقے چ نہیں نا ہو رہیاں، ادھر ملتان چ نہیں ہو رہیاں۔ ادھر ہون گیاں تے فیر سکون ہونا ہے، نہیں تے ہجے تے کوئی حال نہیں جی گرمی دا۔ ایہو ہی حال ہے جی۔ گرمی دا کہ انساناں دا حال؟ گرمی دے نال انساناں دا برا حال ہویا پیا ہے۔ گرمی زور ٹٹے گا تے آہ برف نا فیر لیانی پئے گی، فیر ایہہ گلے خراب جیہڑے ہوندے آ، جیہڑے آہ ہن نزلے بخار ہو رہے موسم دی وجہ توں، ایہہ ٹھنڈے پانی اگر اسیں نہیں پیندے، ساڈا گزارا نہیں آ۔ دل کردا ہے ٹھنڈے پانی پیے، اس واسطے فیر برف لئی دو ٹائم۔ چلو جی، ہمت کرو، اک گلاس پانی دا مینوں وی پیاؤ۔ آہ وی جی، ہن کولر چ پانے آں، لیکن پانی ختم ہویا ہے۔ اوہ تاں میں کہہ رہی پانی لیاواں گے تے پاواں گے۔ چل وی منی بچے۔ تہانوں میں دیندی بوتلاں دھو کے اور تسیں لیا کے دیو مینوں پانی اور ٹھنڈا کر دے۔ ماشاءاللہ تھوڑے جیہے برتن دھون والے سی اور میں برتن دھوتے اور ہن میں ہو گئی جی فارغ۔ ماشاءاللہ جی، جدوں دا اسیں مکان لیا اے نا، اللہ دی رحمت اے، کوئی نہ کوئی مہمان آندا اے۔ کوئی گل نئیں، اپنا نصیب لے کے آندا اے تے خوشی دی گل اے نا۔ ویسے وی دوسرے جنہاں نے مکان لیا نا، ساڈے گھر کدی کتے کوئی مہمان، تے اللہ شکر اے، کدی کوئی یوٹیوبر آ گیا، کوئی اوویں بھین بھرا ملن آ گیا، کوئی سلام دعا والے آ گئے، اس طرح ای اے جی۔ اور سانوں اک بھین نے کال کیتی سی، یوٹیوبر نے اوہ وی، اور کہن لگی، "تسیں وی ساڈے نال ویڈیو بناؤ، ساڈے نال وی کم کرو۔" یوٹیوب تے چینل اے ساڈا، کافی پرانا بنیا ہویا چینل۔ تے لیکن میں نا کہیا، باجی نئیں، کیونکہ ساڈا ہن اپنا وی چینل آ، گھر دے وی کم آ، فیر تہاڈے نال وی، لیکن ایہہ کہ اسیں اپنے چینل تے کم کراں گے، وی تہاڈے چینل تے نئیں کر سکدے۔ ظاہر اے گھراں دے وی سو مسئلے مسائل ہوندے آ، فیر اپنا چھڈ کے دوسریاں دا نئیں نا بندہ کر سکدا۔ فیر ایڈی ذمہ واری نئیں چکی جاندی۔ اپنا ای اللہ تعالیٰ بس پار لا دیوے، اپنے چ اللہ تعالیٰ کامیابی دے دیوے، ایہہ وی بڑی گل اے۔ تو جی اسیں ایتھے کردے اپنے ویڈیو the and. بھین بھائی، فیر ملاں گے اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ممالک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔